وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وائل حتى تسكنه ورزقا تاوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی اللہ محمد وآل محمد عظمت خاندان سیدہ ایک صلوات بآواز بلند ادادار دی تعداد زیادہ ہے صلوات دی آواز کم ہے ذرا کوشش کرو مل کے بلند صلوات اللہ اجازت ہے پچھلے شامل ہو جاؤ تے مجلس دا ماحول خوبصورت ہو جاسی نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جنہ دے امام علی حد چاول میں عباس نو سلام کرو جنت نال بولو حیدری اجازت ہے جی فضائل دی نوکری دا آغاز بھائی جان میں چار سترہ تو کر رہے ہیں اور انہاں سترہ دے بعد میں جناب دے مزاج دے مطابق ایک ڈیڑھ شیر قصیدے دا پڑھ کے پھر ذکر مصائب تے پھر جناب دا سلام کرداں قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب جناب حر نال ہو مصائب نہیں فضائل ہے اگر پہلی سطر تے ونڈ ہو گئی تو پھر یقیناً قصیدہ پڑھنے چ آسانی ہو جاسی خصوصاً اس بندے نال گل ہے جڑا بندہ ذکر حسین جھولی پھیلا کے بوے تے اللہ اس دی ہر دعا قبول کر لوے او بندہ ذرا سر چاوے تے جوان کوشش کرے ذرا میرے نال مل جاؤ تے میں چوتھی سطر تے نتیجہ دے ایک ایک سطر قصیدے دی آکھاں مصائب نہیں فضائل ہے قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب جناب ہور نال ہوگی انہاں فرمایا سمجھ نہیں آ رہی تہاڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال رکھیا انہاں آخیا حسین ہاتھ رکھنا تے خون رک جاویا شبیر ارادہ کرنا خون رک جاویا حسین سوچ دے بنا تو خون رک جاویا تو تہاڈے کول کوئی دلیل ہے تو سرکار ہور مسکرا کے فرمایا یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی کم از کم کم از کم حیدری آئے جو مجھ پہ مہربان تھے دارین کے والی بسم اللہ کریں حیدری آئے اچھا آخر تک سارے بادشاہ حسین دے نوکر بیٹھے ہو ذرا نتیجہ آوے تے پھر نتیجے دے بعد دعا لین دے بھی لطف تے دعا کرن دے لطف گل ایک ویری مکمل سن لوے آئے پھر او دے بعد دعا بن دیو میں دعا کروں میں صدر قصیدے دی آکھاں قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب جناب حر نال ہوگی میں من نہیں سکدا زاکری حوالے نال زرخیز دھرتی سفیر بھائی اسد شاہ جی زاکری حوالے نال ازاداری دے حوالے نال ایک مرکز ہے اگر ادھا مجمع بھی کم از کم میرے حق وچ دعا
کرے تے پوری دنیا تو اللہ ہی ویکھ رہی ہے جے میں گل دی ونڈ کر لئی یقینا نے دے بعد قصیدہ پڑھنے چ آسانی ہے اونا فرمایا سمجھ نہیں آ رہی تہاڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدا دا رومال بنیا اونا کہ حسین ہاتھ رکھنا خون رک جاویا شبیر ارادہ کرنا خون رک جاویا حسین سوچ دے بنا تو خون رک جاویا تہاڈے کول کوئی دلیل ہے تو جناب ہور مسکرا کے فرمایا میں دس دینا جو مجھ پہ مہربان کھدا رہن کے والی چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی اے حد سلامت رہے اے حد سلامت رہے جمرت نال آخر تک بولا ہے دری باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی مہربانی سے یہ دادا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی ہو کوئی 15-16 دن تو میں قصیدہ شروع کیتا ہے ممبر حسین تے اور میں جتھے جا رہے ہیں بی بی پاک دی جتی دا صدقہ میں بار بار حکم ہو رہے ہیں اگلے دن ہفتہ بعد بھی میں قصیدہ مکمل نہیں پڑھ سکیا چونکہ وقت دی نزاکت آئی میں ایک شعر پڑھ کے سلام کر گیا چلو جڑی 17 راندیاں اگر طبیعت ہوئے تو میں قصیدہ بادشاہ دی عظمت سنا دینا جتنے عزادار بیٹھے ہو ایک گل دا جواب دے دے وہ تو میں قصیدہ شروع کر دینا لڑائی کسے مسئلے دا حل نہیں بندہ کہ میں لڑا تے میرا مسئلہ حل ہو جاوے میرے خیال وچ راہ نجم جی عمران بھائی کوئی ایسا بندہ نہیں جڑا کہ لڑائی نال گل ود دیئے گھٹ دی نہیں اچھا بادشاہ حسین علیہ السلام دے عزادار ہو تے بڑے بختاں لے عزادار ایڈی گرمی چ اس ویلے ایتھے بہ جانا تہاڈا ساڈے حق چ دعا ہے مگر میں کوشش کر رہا کہ سفیر بھائی جتوں تک میری نگاہ ہے میں جتنی نوکری دے رہا با خدا مینوں پتہ ہے میں کس حالت وچ کھڑا مگر میں نوکری خلوص نیت نال دساں لڑائی کسے مسئلے دا حل لڑائی نال گل ود دی اے گھٹ دی اگر شیعہ سنی بھائی میرے نال ملو تے لکھاں دا اجتماع ہے میں ممبر حسین تے کھڑ کے دشمن علی نال گل کراں سہی اجازت ہے کریے گل سہی نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا نہ لڑنا ہے تے نہ ڈرنا ہے نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے بادشاہ میری مدد کرے آئے میں اتنی ہمت دے آئے میں غازی عباس سے بابے دی عظمت دی اگلی 70 پڑھ لواں اور موجودہ اتنا کھووے بھائی ہر عزادار دا چہرہ بھی کھل جاوے تو میرے حصے دا فضائے لے اتنے بڑے مجمع چو کوئی بندہ اٹھ کے سوال کرے سیدہ دا ممبر حسین تے کھڑ کے بار بار آکھ رہے ہیں نہ لڑنا ہے اتنا ڈرنا ہے پھر دس تے صحیح کرنا کیا ہے اس بندے نال گل ہے جڑا بندہ ٹکر علی دیا پترا دا کھاندا ہے اگر چپ رہیا تے میں دکھ لگسی میں دلیل پہ دینا نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا
مہربانی مہربانی سارے بولے آئے سارے مل کے اچھا ایک واری جتنے ہلکے دے ماتمی ہاتھ چھا ہوئے جڑے ہلکے دے ماتمی ہیں چال وہ ہاتھ کچھ بندے نہیں چندے نال اللہ پھاڑ نہ لوے بادشاہ دا ذکر اے اس ہاتھ واسطے دعا پیا کردا اے ہاتھ بڑی جلدی والی اے مشہد دی زری تے مس ہوے وقت ہویا تے میں لمبی توضیح کراں میں توضیح نہیں کردا میں بادشاہ دی دہلیز تو خیرات دیاں دو سطراں تیرے ذہن دے حوالے کردا جڑے بندے اج ہی سوال کردے جن نے جائیے بادشاہ نہیں دیا پتراں دا تے بادشاہ دا نام چایا جا رہا ہے کوئی دلیل تے دیو کتنی بلند عظمت عمران دے لال دی تے میں ونڈ کر کے آکھ رہا نام علی دا مہربانی جی اچھا ایک کوشش کرو بھائی مل کے سارے ہاتھ بلند کر قلم نو سلام کرو بولو حیدری لو جی گل امام حسین علیہ السلام دی ہوے تے گل شیعہ سنی بھراوا دی ساتھ جی اکٹھی ہے مشترک ہے دو تر سال پہلے میں نے مخدومہ کچھ سطراں دیتیاں میں ملک دے ہر ممبر تے بلکہ دنیا دے ہر ممبر تے پڑھیاں تے بڑی خیرات ملی اگر شیعہ سنی بھائی آکو اچھا کچھ لوگ اجے وی آدے حسین صرف شیعہ دے امام نے اگر تسی نال ملو تے ونڈ کریے جو حسین علیہ السلام کس دے امام نے رب دی سومک روز جہان حسین رب دی سومک روز جہان ایک باری بولیا رب دی سومک روز جہان میں تین دسن لگا جو جڑے بندے آتے نا حسین شیعہ دے امام نے اے ستر تے ونڈ کر لوی میں ونڈ کر کے دسدا تو حسین کس دے نے تے کون ہے حسین دا گل میری ذہن وچ رکھیا ہے کہ بادشاہ حسین نو منن واسطے مذہباں دی لوڑ بڑی مہربانی رب دی سومک ستر سید آزاد مہربانی جی بولو حیدری رب دی سومک روز جہان غیرت مند ہر رب دی سومک روز جہان غیرت مند ہر ایک انسان سارا قصیدہ نہیں ایک سطر جس سطر تے بی بی پاک دی مہر ہے او سطر سنو اوتھے ونڈ کر لو جی 29 سفر انشاءاللہ بشرتے زندگی پکے پینڈ انشاءاللہ بابا جی دے حکم دی تمیل ہو سی کسے جگہ تے سن کسے گل سنائی اونا کہ بھائی کوئی گھران حسین علیہ السلام دے دشمناں دے تے اونا چوں ایک بندے تے کرم ہویا تے اس گھر تے غازی دا علم لایا اس علم لایا تے رشتہ دار چھڈ گئے برادری چھڈ گئی ٹبر چھڈ گیا میں ہر ممبر تے آدا جنوں جہان چھڈ جائے اونوں حسین نہیں چھڈدا ایک واری اپنے دل وچ محبت ہے اچھا ساری زندگی تہاڈی فضائل سندیا گزر گئی اور آن والی نسلوں چ عقیدت نال آزاداری قائم و دائم رہے نوکر دی سطر دی ایک ونڈ کر لو اس ونڈ تے میں فضائل دا سلام کرنا ہے اس مجلس کرائی برادری دور اس ماتم کیتا رشتہ دار دور انہاں دسیا بھائی کچھ عرصے تو بعد نہ 5-6 مہینے گزرے ہو کسی جگہ تے کٹھے ہوئے نا تے برادری ایک پاسے تے شبیر دا نوکر ایک پاسے وہ برادری والے اس نوں ویکھ کے ہسے تے ایک بہنا دن چنگا بھلا وسدا ہی اچھا جڑے فرنٹ تے بیٹھے تو سی انج نہ کہ ایڈا فضائل لا کر پڑھ دو بھائی دوستو جی میں بولے بھائی حیدری لو جی موکی میری فضائل دی نوکری ہو سکیا چنگا بھلا وسدا ہے علم لائی اسی تین چھڈ گیا او چپ رہیا ماتم کیتے اسی تیرے تو دور ہو گیا او چپ رہیا او سکھے مجلس کرائی برادری تین چھڈ گئی او چپ رہیا ایک رشتہ دار سلطان مار کے اندر تو جو رسول دے پتر دے بوئے تے چھکے ہیں تین حسین کو لبھیا گیا ہے ہن شبیر دے نوکر نو جلا لایا اپنے رشتہ دار دا ہاتھ نپ کے اپنے گھر اچ داخل ہوئے اشارہ کر کے دیا دساواں سن شان حسین
دا پیا چالم نشان مدینے وچ کیا کہ چالم نشان مدینے وچ تے بشیر کی تئی اعلان بشیر ادا کرو بند بازار مدینے دے آئی بیٹھی ہے فاتحہ شاہ شاہ او میں صدقے ہو گیا کہ حکم آئی بابا جی بھی ممبر تے آ گئے چار یا پانچ منٹ میرے پاس سے لکھے آئے ترونجا چترائے محمل جی دہائے نہیں نکلی وہ اتنا دس دے وے اٹھائی رجب بی بی کتنے محمل لے کے تو لی آئی ترونجا محمل تے پھر جی سائے نے کیتی کدی تے سوچ نہ بنیا اتنا مارے علی دیاں دھیاں دے پتراں کہ جڈا پونے دو سال دے بعد ولی ہے کتنے محمل آئے میں سفیر بھائی اگلا جملہ کھن دو پہلے ممبر تے دعا پیا کردا دھی چاہے شیعہ دی ہووے چاہے سنی دی ہووے دھیاں سارے دیاں ساجیاں ہوندیاں نے میرے اللہ میں ممبر تے جھولی چاہ کے دعا پیا منگدا انشاءاللہ کدی کسے دی دھی نوں دکھ نہ ہووے تے جے سائے نے کیتی اگلی دعا ہی کردا پیا ہائے کریں تیری امین ہے میرے اللہ تیرے اپنے فیصلے نے اگر کہیں دی دھی نو کدی دکھ آوے نہ تے شالہ پیکے وستے ہو پیکے گھر دے بڑے مان ہوندے نے دھیاں نو جوانیاں مانو جی ہائے کرن والے جتنے عزادار ماتمی بیٹھے ہو 53 چترائے محمل نبیاں دے سلطان دے شہر دے باہروں آ کے مٹی تے بہ گئے جتنے دھیاں دے پیو بیٹھے ہو میری تواڈے نال گل ہے دو یا ترے منٹ بعد میں ایک وین کرن لگا دھیاں دے اپنے مقدر ہوندے نے دھیاں اپنے پیکے وطن تو دور ہی رہندیاں اسد شاہ جی دھی باویں 10 سال بعد ہی پیکے شہر آوے نا کائنات وچ کوئی دھی نہیں عزاداروں جیڑی پیکا گھر بھول جاوے اجے گھر تو دور ہوے نہ تے نال والے ان دسن لگ پوندی اے او گھر میرا پیکا اے او گلی میری پیکی اے بندے ادن شیا روندے نہ اجے ہی نہ رووی اے پونے 2 سال دے بعد محمد دا پردہ ہٹا کے ادی سجا دے کیڑا شہر اے مرحبا اتنی ہائے کریا اے بھائی نال والا گواہ بڑھ جاوے سید سجاد اے کیڑا شہر اے میری سین جدوں پوچھیا تے امام سجاد بولے نہیں رات ودی رات زمین تے جھٹھی تے علی دی دھی تڑپ کے پیا دیے روندا کیوں ہے میں تے صرف نہ پوچھے سید آدے کیویں نہ رواں کدی دھیاں بھی پیک کے شہر پوچھے ایتھے بزرگ ہائے کر دے ون چونکہ ماما دیے جولیاں دے زدار ہیں بی بی آدیے رو نہیں میں تیری قسم ہے میں تے زندگی چ پہلی واری اج مدینہ باہر کھلو کوئی منادی والا بھیج جڑا میری آمد دی تلا کرے بشیر پتر جدلم دا مہاری اس نو سید و ساجدین فرمایا بشیر جی مولا ون مدینے دیاں گلیاں چلان کر مولا کے آکھاں اگر اے دھرتی نہ سمجھی تے کون سمجھے سیدہ دے ہر گلی چاک مدینے والے آؤں مدینے دے سردار والا ہے لفظ سردار آلیا سنے تے بی بی آدی انج نہ آکھی سر جھکا کے تے بی بی کیویں آکھاں بی بی آدی ہر گلی چاکھی او آ گئی ہے جے غازی عباس مارا گیا بشیر سے عالم چایا گریبان چاہ کا سینہ الٹ لیا ہر گلی موڑ بازار چلان کی تسوین کرن لگا سا کہ سنیا اعلان سرکار محمد حنفیہ پیر کمال والے ہوں بلکہ پورے پاکستان پنجاب دے عزادار اتھے آئے جتھے شبیر دی تھی مٹیاں دے آئی تے رو کے پیا دے سگرا سگرا جی چاچا فرمیندے رونا بند کر ان سر چا کہہ دیے کیوں چاچا حنفیہ دن تیرا بھرا علی اکبر والا ہے میں تہاڈی ہائے دن انتظار وچ کھڑا جی بے ربو جی مہربانی تہاڈی میں مصائب پڑھدا پیا ایتھے جگہ دے دے صبح دسو فرمایا تیرا بھرا علی اکبر والا ہے تہاڈے تے میں سوال کردا کہ ایک بہن ہوے تے اس بھرا دے انتظار وچ گزارے ہوے پونے 2 سال پھر اس بہن نو کوئی آ کے آکھے جو تیرا بھرا آ گئے پھر حالت کی ہو سی اس بہن دی شبیر دی دھی تڑپ کے نا ایک واری سجے ڈٹھے وت کھبے ڈٹھے ان متھے تے ہاتھ رکھ کے پیا دیے چاچا کتھے میرا لیا کھڑا
فرمایا مدینے دے باہر اطلاع ملی ہے تسی پردیداراں نوں تیار کرو اسی انہاں دا استقبال کریے. پیر ریاض شاہ جی رتو والا لے سفیر بھائی کروٹ کروٹ جنت نصیب ہوئے. وہ ایک جملہ پڑھ دے ہوندے ہیں جدو محمد حنفیہ پردیداراں نوں آکھے نا تیار کرو تے وہ آدھے ہیں غربت ویکھیا 80 سال دی ضعیفہ بغیر کسے سہارے دے پی ٹردی ہے تے 7 سال دی اکبر دی بھیڑ کسے دا آسرا لے نہیں. اجے نہیں ایک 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 گل ہور سن لو پھر ذرا میں وین دے پاسے آواں تیرا مزاج ملے تو میں وین کراں. تر پئے محمد حنفیہ حنفیہ دی کنڈ پیچھے جناب سورا جناب سورا دی کنڈ پیچھے بنو ہاشم دے پردے دار مستورات. آبادی مک گئی گلیاں مک گئیاں میدان مدینہ آ گیا. ذاکری چ کچھ گلاں ہوندیاں مصائب دے عاشق لوگ ہو جنہاں دا تعلق اشاریاں نالے اشارہ سمجھو میں وین کراں. میدان مدینہ آیا تے علی دے پتر متھے تے ہاتھ رکھیا کون ہائے کرے ڈٹھا کے آئے ہک خیمہ نہیں کالا لم تے ترے محمل علی دا پتر ہی ہاتھ ودا کے ادھر رک جاؤ ساڈا قافلہ نہیں. فرمایا کیوں آدھے تو کسی نے غلط فہمی ہوئی ہے ساڑھے تک 53 محمل آئے ایک خیمہ ترے محمل. فرمایا یہ ساڈا نہیں قافلہ یہ گلا کرتے بھی گئے تو ٹرتے بھی گئے. لو جی پہلا وین جس سے آلیا دی مور ہے یک دم علی دا پتر رکے آئے تو سگرا چاچے دے سامنے ہاتھ بن کے کھڑی ہو گئی. چاچا کیوں رک گئے ہو؟ فرمایا میری مجبوری بن گئی. تھوڑا جہا آواز دے سو کیڑی مجبوری اگر اے جملہ نہ سمجھو تو پھر کون سمجھے. انج ہاتھ دا اشارہ کر کے آدھے نا او سامنے رستے تے کوئی چنٹی داڑی والا بزرگ بیٹھا ہے. ایک لازہ حوصلہ کرو میں اس بزرگ تو رستہ خالی کراواں. قدمہ تے ہاتھ رکھ کے آدھے نا چاچا میں ایک سال بڑا اوکھا گزارے ہے تو میں کیڑے ویلے ویر اکبر نو ملا میں اسکر نو چاواں میں ویر کھیڈاواں انتظار نہیں ہوندا مر ویسا دے نروا صابر پیو دی صابر دیئے ازل دی پردے دار ہے جڑا ہلکے دماتمی ہوندے نال میرا پہلا وینڈ ہے. بندے اعتراض کردے ہیں شیعہ دھیاں تے بھیڑن مٹیاں تے بہا کے روندے ہیں گلیاں بازاراں چ روندے ہیں اجی نہ رووی ہے اجی نہ رووی ہے. پونے 2 سال دے بعد سکا چاچا سکے بھتریجے دے سر تے کھڑ کے پیا دے السلام علیکا یا ایو ضعیف چٹی داڑی والا بڈھڑا میرا سلام سجاد متھے تے اترا کے پیا دے علیکا سلام یا ابن امیر المومنین ولی دا بچڑا میرا سلام کری تیاری میں ایک مہرا دا وین کرا دن پہچان لیا میں علی دا پترا سجاد دل دی پہچان لیا آ دن پھر رسنا چھوڑ سکدا میں بڑی مشکل نال تواڈے شہر دے باہر ماں کے مٹی تے بہ گیا اٹھ میں نہیں سکدا جڑو حنفیہ بار بار دل اچھڑا پوسی سید سجادہ دل کا میں کو ہور کر دیا او پردہ دارے میں غیرت مندا میں اکھا کے ہاتھ رکھ لینا منہ زمین والے پاسے کر لینا پردے دار نوں آ پردہ بنا کے ٹر جاوے ہن حنفیہ ذرا اونچے لہجے وچ بول کے آ دل کہہ دی نسن تے دل تے نائی مگر بادشاہ حسین سجادہ دل نہیں اٹھنا نہیں سکدا جدن دا میں اجڑیا نو گھنٹے نہ میرے کسی مرضی نال باہر دیتا ہے نہ کھلون دیتا ہے بڑی مدت بعد پہلی بار اپنی مرضی نال بیٹھا اگا جدا بوا کوئی تماچا ماریا آدھ نہیں. اچھا ایک جملہ ہے تھوڑا مشکل مگر سمجھ چاہ گئی نا چونکہ مصائب دے عاشق لوگو ہائے کر دے سو جدو سفیر بھائی اسد شاہ جی حنفیہ دن اٹھنا پوسی سجادہ دل کیوں حنفیہ دل میرے نالو آئی ہوئی ہیں جنہ دا نبیاں تو بھی پردہ ہے سجادہ دل نروا میرے نالو آئی ہوئی ہیں جنہ دا پیو تو بھی پردہ ہے. مرحبا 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 مرحبا
سی مو گئی میرے حصے دی نوکری آ گیا میں آخری سطراں تے آ دن اٹھنا پوسی سجاد نے ہتھ دا اشارہ کیتا ہے بادشاہ اے جڑا میری اکھیں دا خون ویکھ رہے ہو اے اکھیں دا نہیں ایک واری بولو اے میرے جگر دا خون ہے تے پہلا قیدی پہلا مریض ہے جڑا اکھیں چڑا چڑاونا ہے آکھے کوئی طبیب بلاوا کوئی حکیم بلاوا سجاد دن حکیم کول میرا علاج کوئی نہیں لقمان دا میں آپ سردار آ دن دس صحیح تیری مرض کے لیے سجاد دن میری پہلی مرض ہے 80,000 بدماش میری ماں دا برقع لتا میری دوجی مرض ہے میرے پیو دا قاتل میری بہن مرے دری ہے میں چھڑوا نہیں سکیا سویرے تو لے کے ہن تھوڑی میری رات نہیں رکی آدھے نہیں اٹھنا تے پوسی سجاد آدھے بادشاہ جے میں اٹھ سکدا ہوں دا تے میں اٹھ کے تہاڈا استقبال کرا نہ اٹھن دی ہمت نہ ٹرن دی ہمت ان پہ آدھے تہاڈی عدل بہادری سجاد دنیا تے مشہور ہے فرمایا ہاں کہی دی سیدہ دے وقت میں یہ عدل چاہنا کہ عدل چاہنا سیدہ دے تسا میرے ہاتھ زخمی ویکھ آدھے ہاں کہی دی تسا میرا گل زخمی ویکھیا آدھے ڈٹھا سیدہ دے پتر علی دا اج کڑی تسا میری کانڈ نہیں ویکھی ایک باری میری کانڈ ویکھو دسو میں اٹھن جو کرے حیا کوئی نہ ہن حنفیا ہان جنا کر دے سجاد اشارہ کر کے اٹھ با کر میری کانڈ تو چولا جا تے علی دے بچڑے نوں وکھا پیر کمال والے میں منبر دی قسم ہے باقر نکے نکے ہتھ نال پیو دی کانڈ تو چولا چائے حنفیا جے دے بہادر آئے اکھاں کے ہاتھ رکھ کے آدر کہندی بس گھر مینوں انج لگدا ہے جویں تیرے چھڑاوے نال ایتھائی گل پہنچی تے سورا دے ہاتھ جڑ گئے چاچے